السلام علیکم۔ لو جی یارو، بیلیو، مترو، سجنو تے سہیلیو، تسی دیکھ رہے ہو ایس احمد پنجابی۔ اور بابا جی فرماندے نیں، اکڑ بکڑ بمبے بو، جیہڑا سبسکرائب نہ کرے، اوہدے پتہ نہیں کی کہی جاندے نیں بابا جی یار۔ تے چھڈو بابا جی نوں، سبسکرائب کرو جے اجے تک نہیں کیتا۔ کم تھوڑا ہی رہ گیا 2 لکھ ہون دے وچ۔ تے لو جی، گل ایہہ وے کہ پاک فوج زندہ باد، پاک فوج زندہ باد تے پاک فوج زندہ باد۔ ہن تسی کہو گے یار کہ ایہہ کی ہویا، کیہڑا محاذ فتح کر لیا پاک فوج نے؟ کشمیر فتح کر لیا، لال قلعے تے جا کے جھنڈا لہراتا، اوہ کی غزوہ ہند شروع ہو گیا، کی ہو گیا بھئی پاک فوج زندہ باد کاہتے؟ او بھئی، آہ بڑا وڈا محاذ جیہڑا نا، اوہ جت لیا تسی کہہ لو کہ۔ ہاں جی، بابا جی کہندے کہ وڈے جنرل نے جا کے ٹرمپ دے فیر کوئی بوٹ چٹے ہونے آ۔ او میں کہیا نہیں یار، کی ہو گیا یار تہانوں؟ بوٹ چٹن والا محاذ دوجا، اوہ تاں جاری رہندا۔ جیہڑا وی جرنیل آوے، اوہنے چٹنے ہی چٹنے۔ اوہنے اوہدے جا کے اگے امریکہ دے چٹنے آ، ایتھوں اوہنے جیہڑے اپنے بھکاری رکھے ہوئے آ، ایہناں کول اپنے چٹوانے آ۔ اک تاں چٹن چٹیا لے کے بہہ گیا سارے ملک نوں۔ او بھئی، پاک فوج زندہ باد میں تاں کہہ رہیا ہاں کہ دیکھو، پاک فوج ساڈے دل چ وسدی اے۔ ہاں یار، تسی مذاق سمجھ رہے، سچی گل اے۔ دیکھو، اوہ ہمیشہ پاک فوج جیہڑی اے اپنی روایت نوں برقرار رکھدی اے، ایہہ تہانوں مننا پینا۔ ہاں، تسی بھاویں مینوں گالاں کڈھو یا جو وی کہو کہ بھئی ایہہ تعریف اوہناں دی بندی اے کہ اوہ کدی وی اپنی روایت توں نہیں ہٹدے۔ ہاں، ہن اوہناں دی اک روایت اے کہ جدوں الیکشن ہونے، اوہناں نے وچ دھاندلی کرنی اے۔ روایت اے نا اوہناں دی کہ جدوں الیکشن ہونے، اوہناں نے شب خون مارنا مینڈیٹ تے۔ ہاں جی، اوہناں نے ڈبے چک کے بھجنے، اوہناں نے جناب الیکشناں چ اوہ دھاندلی کرنی آ کہ بڑے بڑے دھاندلی دے ریکارڈ ٹٹ جان ہر واری دی طرح۔ ایتکی فیر پاک فوج نے اپنی روایت برقرار رکھدے ہوئے گلگت بلتستان دے الیکشن جیہڑے نیں، اوہدے چ لٹ مار شروع کر دتی اے۔ زندہ باد، زندہ باد، پاک فوج زندہ باد۔ بھئی یار، روایت تاں قائم رکھی نا، اوہناں نے اپنی روایت نہیں ٹٹن دتی۔ اوہناں نے کہیا بھئی سارا جگ دیکھدا دیکھے، جو سانوں گالاں کڈھدا کڈھے، جو سانوں بددعاواں دیندا دیندے، برا بھلا کہن، جو مرضی کر لین، بدنام تاں ہو ہی گئے ہاں۔ ہن اس حمام چ اسی ننگے تاں ہو ہی گئے ہاں۔ عمران خان نے سانوں ننگا کر کے رکھ چھڈیا وا۔ ہن بھئی ایہہ جیہڑی لٹ مار ہو رہی اے اپنا گلگت بلتستان دے وچ، سیم اوہی پیٹرن آ جداں پہلے ایہناں نے مینڈیٹ لٹیا۔ ہاں جی، اج جدوں الیکشن ہوئے، عمران خان نوں دو تہائی ووٹ پئے، راتوں رات ایہناں نے چوری کیتے، الیکشن رزلٹ بدل دتے۔ اس توں پہلے دے وی ایہہ لگے سی پچھے جناب، اوہ جیہڑا نشان آ انتخابی، اوہ واپس لے لیا قاضی نوں چھڈ کے۔ تے اوہدے بعد کوئی فری ہینڈ نہیں سی، نہ کوئی جلسہ کرن دتا، نہ جلوس کرن دتا، نہ کتے کوئی کارنر میٹنگ کرن دتی۔ ہاں جی، پولیساں بھیج کے بندے چک، اور ایتھے تیکر کہ پیپر تک کھوہ لئے۔ جیہڑے نامزدگی پیپر داخل، اوہناں کول دیکھیا نہیں کداں لے کے دوڑ جاندے سی یار، کئی بے غیرتی، بے شرمی دی انتہا کیتی ایہناں نے۔ اوہ ہن اوہ پیٹرن جیہڑا اوہی سانوں نظر آ رہیا جناب گلگت بلتستان تے۔ اوتھے وی کوئی شیر جوان، کوئی قوم دا محب وطن جرنیل جیہڑا، اوہ جا کے بیٹھا اوتھے، تاں اوہنے جناب انھی پاتی۔ اوتھے وی پی ٹی I کوئی نشان وی، اک تاں پی ٹی I دا اپنا نشان نہیں، اوہ کسے نے الحاق کیتا دوجی پارٹی نال۔ اوہ اوہناں نوں اینے ڈر گئے یار، اوہ کہندے بھائی آہ دوجی پارٹی نے وی جت جانا، جیہدے نال پی ٹی I دا الحاق ہویا، اوہدے کول وی نشان کھوہ لیا۔ اندازہ کرو یار، کداں دا میرا مطلب سسٹم۔ ڈرے پئے، یرکے پئے آ، اوہناں کول وی لے لیا۔ تے اوہ فیر پکڑ دھکڑ شروع ہو گئی، کمپین نہیں کرن دے رہے جناب اوتھے۔ اور الیکشن چ فارم 47 جیہڑے اوہ تیار کر کے بیٹھے آ جناب۔ تے اوہ ہن جیہڑا کے پی کے دا وزیر اعلیٰ وا، اوہ اگے ہی ایہناں دا اپنا بندہ ڈریا پھڑیا بیٹھا، اوہ ہلکی جیہی جیہڑا نا آ کے گل کر دیندا ٹویٹر تے کہ دیکھو آہ میرے ایم پی اے اوتھے گئے کمپین واسطے، اوہناں نوں پھڑ لیا، اوہ اریسٹ کر لیا جی۔ کے پی والے اریسٹ ہو گئے سارے۔ اوہ کہندے بھاجی ایتھے ساڈی، میرا مطلب ہے کہ جاگیرداری ہے، ایتھے اسی کسے نوں نہیں پھڑکن دینا۔ اوہ وچارا اٹھ کے کوئی اوہنے کی کہیا کہ وے تہاڈی مہربانی آ، ساڈے بندے چھڈ دیو۔ اوہنے منت سماجت کیتی آ، نہیں تاں کہندا میرے توں برا کوئی نہیں ہوئے گا۔ بھئی تیرے توں برا تاں اودوں وی کوئی نہیں سی جدوں توں کہیا سی کہ جد تک عمران خان نوں ہسپتال نہ لے کے جایا جائے، اوہدا علاج نہ کروایا جائے، اسی یوں کر دیاں گے تے وہ کر دیاں گے، ایتھے احتجاج جیہڑے دھرنے شروع کر دیاں گے۔ ککھ نہیں ہویا، بلکہ دھرنے شروع ہوئے نیں، ختم کرواتے۔ تاں اوہ اوتھے ہن بڑکاں بڑکاں جیہیاں مار کے تے فیر ٹھنڈا ہو گیا۔ تے اوہ اوتھے جناب اوہ روایت برقرار ہے بالکل۔ تے اوہ ٹھنڈ ماحول تے مٹھے چول آ، اوہناں نے سوچ لیا کہ ایتھے وی فارم 47 تے مسلم لیگ نون نوں ہی جتوانا اسی، کیونکہ اوہی امیدوار آ۔ مائی تیرے جاں نثار بے شمار، بے شمار، مائی دے جرنیل جیہڑے جاں نثار آ، اوہناں نے سوچ لیا کہ ایتھے وی مائی دی حکومت بنوانی اسی، سارے ملک چ مائی دی حکومت۔ بابا جی کہندے، میں تے کہندا کہ جی ایچ کیو چ وی مائی دی حکومت ہی بنا لو، بلکہ جنا ایہناں نوں مائی نال پیار آ، اوہ مائی نوں ہی اوتھے لا دیو، کوئی اپنا کوئی وائس آرمی چیف لا دیو۔ ہاں، چلو، اچھی گل ہے یار۔ اسی کہاں گے چلو یار، اسی نہیں، ساڈے تے نہیں مسلط کیتا ایہناں نے، اپنے تے وی مسلط کیتا مائی۔ میں کہیا بابا جی، مائی توں وڈی سوغات اوتھے مسلط آ اوہناں تے۔ ہاں، اوہ سمجھو کہ اوہ عاشق معشوق جان دوویں جیہڑے نیں، اوہ لگے نیں اپنا حساب کتاب لان اوتھے۔ اوہناں نوں وی پتہ کی ہو رہیا، کی نہیں ہو رہیا۔ عشق معشوقی دا سارا چکر ہے تے پورا ملک تباہ و برباد کر کے رکھ دتا عشق معشوقی دے وچ۔ تے اوہ بابا جی کہندے، میں پچھیا وی سی اک واری صفدر نوں۔ میں کہیا، بابا جی، اوہنوں کی پچھیا؟ بابا جی کہندے، یار، میں اوہنوں پچھیا کہ یار، ایہہ جیہڑیاں گلاں ہو رہیاں آ، جیہڑی عشق معشوقی ہو رہی ہے، بالا بالا حساب لگ رہیا، باہروں باہر لاہور ہو رہیا۔ کہ یار، باہروں باہر تے نہیں، اندروں اندر ہی لاہور ہویا۔ بابے کہندے، جداں وی ہو رہیا، باہروں باہر یا اندروں اندر، جو وی آ، اوہ گیم تاں ہوئی پئی اے۔ میں اوہنوں پچھیا، یار صفدر، آہ کی چکر اے یار، کی بے غیرتی، بے شرمی، کچھ تاں بول۔ بابا جی کہندے، فیر جو صفدر بولیا، میں کہنا کہ اوہنے کمال کر کے رکھ دتا۔ میں کہیا، بابا جی، کی بولیا؟ بابا جی کہندے، آہ۔ ہم بستری کے لیے نکاح کا ہونا ضروری نہیں ہے۔ ہاں۔ یہ فتویٰ دتا اوہنے کہ بھئی بغیر نکاح توں سارا کچھ جائز ہے۔ ہاں، کہندا بابا ہن نال۔ تے اوہ جناب اوہنے کہیا کہ کوئی ایسا مسئلہ نہیں ہے۔ صفدر دا فتویٰ اوہنے لاتا۔ ہاں، اوہ کہندے کوئی گل نہیں، تسی بس اپنی حکومت بچاؤ، باقی چیزاں بھاویں لٹا دیو، جو لٹان والی چیز ہے لٹا دیو، تے ہے لٹان والی چیز، جو وی عزت، یہ وہ سارا کچھ جو وی ہے، اوہناں دا جناب نکلیا۔ لیکن خیر، آہ بے غیرتی، بے شرمی جیہڑی ہے نا، اوہ ہوئی۔ بابا جی کہندے ویسے آہ صفدر دا جیہڑا فتویٰ، اس توں بابا جی کہندے، یار مینوں وی حوصلہ ملیا۔ میں کہیا، بابا جی، تہانوں کی حوصلہ ملیا؟ بابا جی کہندے، ہن بھاویں ڈڈو نکاح نہ وی کرے۔ ہاں، حساب کتاب جو ہے نا، ویسے اوہنے کہہ دتا کہ بھئی جائز، میں فتویٰ دے رہیا۔ بابا جی یار، اوہدے چکر چ رگڑے نہ جانا تسی۔ اللہ معاف کرے، اوہ 1500 لے کے کچھ وی کہہ سکدا۔ ہو سکدا اوہدے 1500 روکے ہون۔ ہاں جی، اوہدے بعد مائی نے کہیا ہے کہ چل آہ 1500 تیرے بحال کر دیاں، آہ فتویٰ دے۔ اوہنے فتویٰ دے کے کلو حلال کرتا سارا کچھ جو وی چل رہیا، جو بے غیرتی بے شرمی اوتھے چل رہی ہے۔ لیکن خیر، اوہ جناب اوتھے گلگت بلتستان دے وچ جیہڑا نا، اوہ پی ٹی I نوں جیہڑا نا اگلے نے تن کے رکھ دتا اوتھے۔ کہندے بھئی ایہنے نہیں اٹھن دینا، کتے وی نہیں اٹھن دینا، پورے ملک چ تن کے رکھ دینا۔ اوہ اوہناں نے تن کے رکھ تا۔ لیکن آہ جیہڑا ظلم آ، جیہڑا جبر آ، ابھی کد تک جاری رکھ سکدے؟ یا تے ایداں کرن نال عوام جیہڑی آ، اوہ حوصلہ چھڈ جائے کہ بھئی بس ختم ہو گئی کہانی، ہن ایہناں دے پچھے کھڑے ہو جاؤ۔ لیکن اکھیں دیکھی مکھی نہیں نگلی جاندی۔ عوام نوں پتہ کہ آہ بے غیرتی، بے شرمی کر رہے نیں، آہ زبردستی بندوق دے زور تے الیکشن چوری کر رہے آ۔ آہ سب توں وڈے چور لٹیرے آہی نیں جنہاں نے بے غیرتی، بے شرمی کیتی۔ پہلے وی الیکشن لٹیا آ، ہن وی الیکشن لٹ رہے آ۔ الیکشناں دے وچ ویسے ہے کچھ نہیں، یقین کرو، ایہہ آپ ہی ننگے ہوئی جا رہے آ کہ بھئی اوہ جیہڑی حکومت آلریڈی بنی ہوئی ہے کے پی دے وچ، جتھے مینڈیٹ ملیا وی ہے، اوتھے وی جیہڑا بندہ آندا اوہنوں چک کے لے جاندا، جیویں چیل نہیں چک کے لے جاندی چوزے نوں، اوہ جیہڑا وزیر اعلیٰ آندا اوہنوں چک لیندے۔ اوہ جیہڑا پہلے اوہ گنڈا پور سیگا، اوہ وی اپنی چھتر چھایا دے تھلے لے گئے۔ عمران خان نے لایا سی، فیر آہ وی عمران خان نے لایا۔ ہاں جی، ایہنوں وی اپنی چھتر چھایا تھلے، پراں تھلے لے لیا کہ بھئی ایتھے محفوظ، توں وی محفوظ، تیری کرسی وی محفوظ، ہاں، تے تیری اوہ چیز وی محفوظ جیہڑی کہ ہور کتے محفوظ نہیں ہے۔ اوہ چیز نا بابا جی، خاص چیز ہوندی ہے، ایہہ بڑی خطرناک چیز وی ہوندی ہے۔ تے اوہ وی اوہناں نے محفوظ کیتی ہے۔ ساڈے نال رہو تے اپنیاں چیزاں محفوظ، نہیں تے فیر اسی وجا دیاں گے، حساب کتاب لا دیاں گے۔ تے اوہ بے غیرتی، بے شرمی اوتھے جناب، اوتھے گلگت بلتستان دے وچ ہو رہی ہے۔ سارا جگ جیہڑا تماشا دیکھ رہیا ہے۔ کہندے کوئی گل نہیں، ساڈے اتے ساڈا بیٹھا ابو، اے خدا ساڈا ابو سلامت رہوے، ٹرمپ ابو۔ کہندے جد تک ٹرمپ ابو ساڈے سراں تے سلامت آ، سانوں کوئی نہیں ہرا سکدا۔ اسیں بیٹھے آں دندنا تے۔ اوہ جداں تسیں کہہ لو یار، علاقے دے وچ کوئی جیہڑا تھانہ ہوندا، تھانیدار ہوندا کوئی، اوہ تھانیدار جدوں کسے اپنا چور ڈاکو دے سر تے ہتھ رکھ دیوے، اوہنوں کہہ دیوے کہ جا، تیرے سر تے میرا ہتھ، اوہ فیر اوہنے ڈاکے ای مارنے اوہنے۔ میرا مطلب اے، فیر اوہنے کی کرنا؟ اوہ کوئی شریف بن کے، اچھا بن کے، اوہ کوئی مسجد تھوڑی جاؤ گا کہ بئی اوتھے جا کے نمازاں پڑھے، نال عوام دی خدمت کرے۔ نہیں، اوہ لٹ مار ای کرے گا، کیونکہ اصل چ ڈاکو آ۔ ہاں، ڈاکو نے لٹ مار کرنی آ۔ ایداں ای ٹرمپ نے ہتھ رکھیا ایہناں دے سر چ کہ ایہہ ڈاکو نیں، ایہہ شروع توں ڈکیت نیں، ایہہ ڈکیتیاں مار رہے ایدھر۔ اگے وی ایہناں نے کرائے تے ڈکیت رکھے ہوئے قوم نوں لٹن واسطے، تے آپ وی لٹ رہے، آپ وی ڈاکے مار رہے، سرعام الیکشن چوری کر رہے نیں۔ کوئی پچھن والا نہیں، کوئی دسن والا نہیں۔ جنگل دا راج اے جناب۔ ایداں ایہناں نے کردے کردے ملک بنے لا دینا۔ یقین کرو، ہن تاں سچی مچی بنے لگن والا آ۔ کسے دن کچھ وی جیہڑا نا اوہ حساب کتاب ہو سکدا اے۔ امریکہ ولوں کوئی وی گل آ سکدی اے تے ایہہ من سکدا اے۔ ہن ایہہ کیہڑی گل آ سکدی اے، کیہڑیاں گلاں ہو سکدا وا، کی حساب کتاب، اوہ ای ایہناں دے اک چٹو وٹے جیہڑے آ، اوہ عمران خان تے پا کے دسی جا رہے۔ ہن جناب اک آ اپنا فیاض الحسن چوہان، جیہڑا اقرار الحسن چوہان دا جیہڑا بھرا اے۔ سب کہندے یار، ایہدا بھرا نہیں۔ میں بابا جی اوہی نام تے اکو جیہا ای اے، فیاض الحسن چوہان، اوہ اقرار الحسن چوہان۔ بابا جی کہندے یار چوہان، چوہان نہیں لگا اقرار دے۔ میں کہیا بابا جی فیر کی لگا؟ بابا جی کہندے اوجھڑی۔ اقرار اوجھڑی۔ بابا جی کہندے آ اوجھڑی والے دی گل کرنا۔ بابا جی آہ تاں سپائیڈر مین۔ بابا جی کہندے ہاں، ایہنوں اقرار نوں سپائیڈر مین بنن دا بہت شوق سیگا۔ اوہ قربانی کیتی ایہناں نے، تے اوتھے جیہڑی بکرے دی جیہڑی اپنا سیگی اوجھڑی، اوہ صاف سوف کر رہیا سیگا، تے اوہ کتے ایہنوں خیال آیا کہ یار ایہدے نال سپائیڈر مین وی بنیا جا سکدا۔ اوہنے منہ تے چڑھا۔ اقرار جیہڑا ہن سپائیڈر مین بن گیا۔ ہاں، اوجھڑی پا کے۔ عجیب و غریب قسم دے حالات ہوئی جا رہے۔ خیر اینی وے، اوہ جیہڑا اپنا فیاض الحسن چوہان، اوہ جیہڑا اتنا وڈا بے غیرت، بے شرم، دیکھو اندازہ کرو، جنہوں عمران خان نے گندی نالی توں چکیا، گندی نالی دی پیدائش، گندی نالی توں ایہنوں چک کے کتھے ایہنے منسٹر لاتا، کتھے ایہنوں اتے لے گیا چک کے۔ تے دیکھو ہن اوہدے خلاف ای بکواس کری جا رہیا جرنیلی پٹھو جیہڑا حرامزادہ، ضمیر فروش آدمی، ایہہ ہن اوہدے خلاف ای بکواس کری جا رہیا۔ اوہ میں بابا جی نوں، میں کہیا بابا جی دیکھو یار، آہ کی بکواس کر رہیا۔ میرے سامنے تین دفعہ، جس طرح میں اور آپ بیٹھے ہیں، بیچ میں ٹیبل ہے اور میں بالکل اپوزٹ بیٹھا ہوں، تینوں دفعہ میٹنگ ہو رہی ہے۔ اچھا۔ تینوں دفعہ بانی تحریک انصاف نے ہمارا ذہن تیار کیا، یہ 2017-18 کی بات ہے۔ اچھا، اور پھر ایک دفعہ اقتدار ملنے کے بعد وزیر اعظم کی حیثیت سے۔ ہاں۔ یار دیکھیں، اگر یہ کشمیر کا مسئلہ سارٹ آؤٹ ہو جائے، جیسے وہ منہ بنا کے نا اپنا سپاٹ سا، تو پھر ایٹمی پروگرام کی کوئی ضرورت نہیں ہے۔ یہ تو انہوں نے کسی انٹرویو میں بھی بات کی تھی۔ 80-90 ارب روپے میں اگر چیزیں ہو جائیں، کیا تھا؟ اچھا، ایک 90 ارب روپے یا ارب ڈالر؟ ڈالر، ارب ڈالر۔ اب اگلا ایجنڈا تھا ایٹمی پروگرام رول بیک کرنا۔ تیسرا تھا اسرائیل کو تسلیم کرنا۔ اب زلفی بخاری میرا بھائی ہے۔ بابا جی کہندے، اوئے ہوئے ہوئے یار، آہ کی بکواس کری جا رہیا یار، آہ تے اللہ معاف کرے، کیسے کیسے جھوٹے الزام لائی جا رہے یار۔ کوئی بندہ کوئی سر پیر ہوندا کسے الزام لان دا، کوئی ایداں دی بے غیرتی بے شرمی کرن دا؟ اوہ کہہ رہیا میں سامنے بیٹھ کے مینوں کہیا، ہاں جی، ساریاں نوں قائل کرن دی کوشش 17-18 دے وچ کہ بھئی آہ اپنا کشمیر دا مسئلہ حل ہو جائے، تب ایہہ اپنا ایٹمی پروگرام دی ضرورت کوئی نہیں، رول بیک کر دیاں گے۔ اندازہ کرو کیسی بے غیرتی۔ اور آہ ہن کیہدے پاسے آئے، اک نویں سازش، نواں حساب کتاب، نواں بیانیہ نوں دتا گیا حرامزادے نوں کہ آ کے آہ جیہڑی آ بکواس کر۔ میں بابا جی اندازہ کرو کہ کیسا بے شرم آدمی اے۔ کہندا میں گجری دا بچہ واں، ہاں جی، گجراں دا، گجری دا بچہ واں میں۔ بابا جی کہندے، یار، اسیں گجراں نوں ایویں بدنام نہ کرو۔ ہاں، گجر جیہڑے نیں نا، اوہ اک واری کسے دے نال بہہ کے روٹی کھا لین نا، تے مر جان گے، اوہدے خلاف گل نہیں کرن گے۔ ہاں، اوہ احسان فراموش نہیں اے، اوہ بڑی عظیم قوم اے۔ ہاں، آہ بڑی بہادر قوم اے۔ اور آہ بے غیرت بے شرم کہندا کہ میں گجری دا بچہ۔ بابا جی کہندے، آہ گجری دا بچہ نہیں گا۔ میں کہیا، بابا جی فیر کیہدا؟ بابا جی کہندے، ایہہ کسے کنجری دا، ایہہ کسے بے غیرت بے شرم لعنتی کردار دی گندی سٹ آ، خنزیر دا بچہ، کسے حرامزادہ کھوتی دا بچہ، کسے بے غیرت دا بچہ۔ ایہہ گجری دا نہیں، گجر نہیں، اوہ بڑے اعلیٰ قوم آ بھئی، آہ بڑے دلیر بہادر قوم آ، اوہ کھڑے ہون والے نال۔ ایہہ تے بے غیرت بے شرم نمک حرام نکلیا۔ ہاں، ایہہ تے نمک حرامی کر گیا، بے غیرت، ایڈے وڈی بے غیرتی اور بے شرمی کر گیا۔ اور نالے کہہ رہیا کہ دیکھو جی، اودوں گل کر رہی سی، راہ ہموار سی جی اوہدی۔ اوہنوں ایجنڈا ملیا سی عمران خان نوں، کی جی، اک تاں ایٹمی پروگرام رول بیک کرنا، اوہدے بعد جناب آہ اسرائیل نوں تسلیم کرنا۔ آہ جیہڑا ہن کرن جا رہیا اوہ، اندازہ کرو، عمران خان نوں جیل چ تاں ہی رکھیا ہویا کہ بھئی آہ جیہڑا نا اختلاف نہ کر سکے، آہ کتے رنگ چ بھنگ نہ پا دیوے جیہڑا اسی کم کرن جا رہے ہاں۔ آہ ہن کہیا نہیں ٹرمپ نے کہ کرو قبول، تے آہ بالکل سر تسلیم خم نیں ایہناں دے۔ آہ تاں میرا مطلب نظر نہیں چک سکدے۔ ایہناں نے کھنگنا کی اے ٹرمپ دے اگے، بلکہ ٹرمپ کھنگ دیوے ٹرمپ، تے ایہہ ہل جاندے سارے اک واری۔ تے آہ بے غیرتی، بے شرمی، جو جو چیزاں ہن آپ ایہہ کرن جا رہے آ، اوہ ہن عمران خان تے پان دی کوشش کر رہے آ کہ عمران خان نے ایداں کیتی۔ بھئی عمران خان دے اتے سرعام اوہدے بیان موجود نیں کہ اوہنے کہیا کہ نہیں بھئی جد تک کہ فلسطین دی اپنی ریاست نہیں بندی، جو ساڈے قائد نے کہیا سیگا، اوہدے بغیر اسی کسے نوں کوئی قبول نہیں کرنا۔ اوہدے تے بیان پئے۔ لیکن آہ جھوٹا، بے غیرت، بے شرم، لعنتی کردار اے کسے کھوتی دا بچہ جیہڑا خنزیر۔ سمجھ نہیں آندی یار کہ بندہ اینا کی، میرا مطلب، بلیک میل ہو گیا کہ اوہ آہ بالکل جھوٹو جھوٹ سندالی بولی جاندا سرعام آ کے، اور کوئی شرم و حیا نہیں آیا۔ بے غیرت، بے شرم آدمی نوں، ایہنوں بلوایا جائے۔ اور راوی، راوی جیہڑا حرامزادہ خنزیر، اوہ لیا کے اوہنوں اوہ بہایا اوتھے تے آہ ایہنوں آہ ٹٹو ملیا بھئی ہور کوئی نہیں جھوٹا تہانوں ملیا؟ ہور بہت سارے ہور جھوٹے ایہدے کول لیا کے جیہڑا نا جھوٹ بلواؤندے، ایداں دے بے غیرتی اور بے شرم آدمی بالکل سرعام جھوٹ بولدا آ کے، خنزیر، حرام خور، لعنتی کردار جیہڑا، کوئی شرم نہیں آندی۔ بابا جی کہندے کہ یار ایہنوں شرم آنی وی نہیں۔ ایہدیاں بہت گندیاں قسم دیاں فلماں جیہڑیاں اوہ ایہنوں ہی دکھائیاں گئیاں نیں کہ آہ دیکھ پترا، تیرے کم نیں، آہ بے غیرتی، بے شرمی جیہڑی توں کردا گیا، ہاں، ایہہ اسی کر دینی اے ریلیز۔ ہاں، تے اوہ بس اوہ دن گیا تے اج دا آیا۔ تے ایہہ جناب سر تسلیم خم، بلکہ سر کی، ایہنے ڈھوئی وی تسلیم خم کیتی وی۔ بابا جی، ایہہ تے گل سنیا تسی وی سر تسلیم، آہ ہن ڈھوئی تسلیم خم کی ہوندا؟ بابا جی، ایہہ وی قسم دی اجازت ہی ہوندی اے کہ جی آہ خم آ، جدوں مرضی آ کے وجاؤ ڈھولکی۔ کیونکہ ایہنے ڈھولکی لوائی ہوئی، جدوں مرضی آ کے ڈھولکی وجاؤ، ہاں، تے جو مرضی کرو۔ اوہ ہن جدوں دل کردا اوہناں دا، اوہ ایہنوں کوڈا کر لیندے تے بھیج دیندے آ۔ میرا مطلب اے کہ جا کے بکواسیات کر، تاں اوہ ڈھولکی پٹنا شروع کر دیندا۔ ایڈا خنزیر اور بے غیرت، بے شرم آ۔